صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یشفع یوم القیامت ثلاثہ الانبیاء ثم العلماء ثم الشہداء راہ ابن ماجہ۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ قیامت دے دن تین جماعتاں شفاعت کرن گی، تین جماعتاں جڑیاں نے، تین گروہ جڑے نے نا، اللہ تبارک و تعالی دی پاک پرستش دے اندر دعاواں کرن گے، شفاعت کرن گے اور گناہگاراں نو جنت دے اندر لے کے جان گے۔ فرمایا الانبیاء، سب تو پہلے نبی شفاعت کرے، سب تو پہلے نبی اپنی امت دی شفاعت کرن گے، سفارش کرن گے اپنے گناہگاراں نو جڑے گناہگار ہون گے لیکن ہون گے فرما بردار، عقیدہ صحیح رکھن والے ہون گے، انبیاء انہاں دی سفارش کر کے جنت دے اندر لے کے جان۔ اور اس تو بعد فرمایا العلماء، پھر علماء کرام جڑے صحیح العقیدہ دنیا دے اندر علماء پائے گے، وہ بھی اپنے مقتدیاں دی، اپنے نال پیار کرن والیاں دی، اپنے نال جو بھی دنیا دے اندر معاملات سن قریب جڑے رہندے سن انہاں دی سفارش کرن گے۔ اور اس تو بعد فرمایا ثم الشہداء، پھر شہید کرن۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں یاد رکھو اس سفارش جڑیاں وڈیاں سفارشاں تین ہونیاں نے، ویسے تے ہر او شخص، ہر او نمازی جڑا 5 وقت نماز پڑھن والا سی، انہوں اگر کسی نے لوٹا پانی دا بھی پڑھ کے دیتا ہے، اس سے بدلے بھی وہ اللہ تبارک و تعالی دی پاک پرستش کے اندر عرض کرے گا یا رب العالمین اے نے میری فلاں جگہ دے اوتے مدد کیتی سی، فاتحہ سے تو اس دے اوتے کرا، فرمایا اینو بھی میرے نال جنت دے اندر بھیج دے۔ ہر وہ چھوٹا بچہ جڑا نابالغ حالت دے اندر چلا گیا ہے، وہ بھی رب دی پاک پرستش کے اندر اپنے والدین دی سفارش کرے گا۔ لیکن اس حدیث مبارکہ دے اندر وڈیاں 3 سفارشاں دی گل ہوئی، وڈیاں 3 سفارشاں دی گل ہوئی ہے۔ پہلی سفارش انبیاء دی ہوے گی، دوسرے نمبر تے اوتے تاجدار انبیاء نے علماء دا ذکر کیتا ہے تے تیسرے نمبر تے اوتے شہداء دا ذکر۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور یاد رکھو شہید تے او ہوندا ہے جس دا اجے خون دا قطرہ زمین تے نہیں ڈگدا، رب اپنا دیدار بھی فرماندا ہے اور اس نے من جملہ گناہاں نو معاف بھی فرما دیندا ہے۔ لیکن اس حدیث مبارکہ دے اندر علماء نو شہداء تو بھی افضل سمجھا گیا ہے۔ صرف اس حدیث مبارکہ دے اندر نہیں ہے، حضرت انس رضی اللہ تعالی عنہ دی بھی حدیث مبارکہ، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ دی بھی حدیث مبارکہ ہے۔ علامہ ابن جوزی نے بھی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ کو روایت کیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے غلاموں یاد رکھو شہید اپنے 70 عزیزاں دوستاں دی شفاعت کرے گا، لیکن علماء دی شفاعت جیڑی ہے نا اس نو معین نہیں کیتا گیا کہ کنیاں لوگاں دی شفاعت کرے گا اور جنت دی اندر لے کے جائے۔ سب تو پہلا انعام تے علماء دے والدین نو اے دیتا جائے گا، حفاظ کرام دے والدین نو اے دیتا جائے گا کہ انہاں دے سر تے اوتے ایسا تاج رکھیا جائے گا جس کی روشنی جیڑی ہے نا سورج اور شام دی روشنی کو زیادہ ہوے گا۔ لوگ ویکھ کے آکھن گے کہ انبیاء دا تاج پوایا گیا ہے، انبیاء نے وغیرہ وغیرہ، جس طرح لوگوں دے دل دے اندر خیال آئے گا دسیا جائے گا نہیں، بلکہ یہ حافظ قرآن دا یا عالم دین دا باپ، انہیں اپنے پتر نو دین دی تعلیم دیتی سی۔ آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے دنیا دے اندر اگرچہ اس شعبے نو اسی کم حیثیت دینے ہیں، اسی آنے بس مولوی تے انجی نے، حضور دے غلاموں ایک قیامت دے دن پتہ چلے گا کہ صحیح العقیدہ علماء کس صف دے اندر کھلوتے نے، اور دنیا دے اندر اگرچہ اگر بندہ نہ منے تے نہ منے، ورنہ علماء جنہیں کم آندے نے نا انہاں کوئی بھی کم نہیں ہے۔ انسان دی پیدائش ہوئے بھکاری صاحب آ کے بچے دے کن دے اندر آزام دے، بوقت نکاح علماء دی ضرورت پہنی، بوقت وصال بھی علماء دی ضرورت پہنی ہے۔
کہ انہوں نے آ کے غسل دینا ہے، انہوں نے آ کے کفن پوانا ہے، انہوں نے آ کے نماز جنازہ پڑھانا ہے، پھر نماز جنازہ تو بعد دعائے مغفرت کرنی ہے۔ لہٰذا علماء کو اسی چھٹکارا نہیں پا سکتے، اس کے باوجود بھی اسی اینا کدے یعنی اینا کو اسی قدورت رکھنے ہیں دل دے اندر، لیکن اس چیز دا قیامت دے دن احساس ہوئے گا جدو انبیاء دی شفاعت تو بعد اجازت علماء نو دیتی جائے گی کہ تسی اپنے اپنے چاہن والیاں نو سفارش کرو، اینا دی سفارش کر کے اینا نو جنت دے اندر لے کے جاؤ۔ اس وقت اسی پچھتاواں گے کہ کاش اسی اپنی اولاد نو بھی عالم دین بنا دے، اسی انہوں نے دین دی تعلیم دیں دے، لیکن حقیقت دے اندر وہ وقت گزر گیا ہو۔ فلہذا اس چیز میں اچھ غنیمت سمجھو، اگر اللہ تبارک و تعالی نے اولاد جیسی عظیم نعمت عطا کی ہے کہ اپنی اولاد نو دین دی تعلیم دے۔ ضروری نہیں ہے کہ تسی مولوی پڑھا کے مصلی دے اتے کھڑا کرو، یہ ضروری نہیں ہے، لیکن ضروری ہے کہ انہوں قرآن دا بھی پتہ ہوئے اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان دا بھی پتہ۔ اگرچہ دنیا دے اندر رہنے ہو جڑی کرسی مرضی تے جا کے بیٹھ جاوے، کم از کم انہوں ایک پتہ تے ہوئے نا رب نے کنہ کما تو منع کیتا ہے اور کنہ کما کرن دا حکم، انہ احساس تے ہوئے گا۔ دعائے خالق کی کائنات مالک ارد السماوات تو میں نو اسی سارے دنیا دے اندر رہندے ہویا کچھ آخرت واسطے بھی سوچن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔